السلام علیکم، دینی ورثہ چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید۔ آج ہم آپ کے لیے بیان لے کے آئے ہیں حضرت مولانا خلیل احمد سراج صاحب کا، تو آئیے ہم سب مل کر حضرت کا یہ بیان سنتے ہیں۔ قرآن بھی مکمل تھی گیا، سبحان اللہ۔ 200 روٹی چوں ادھی روٹی روزانہ کڈیندا کم، انہوں روٹیاں مکمل تھے، ادھر انہوں قرآن بھی مکمل تھی گیا، حافظ قرآن تھی گیا۔ میں استاد متھے کو بوسا پیا دیندے، رو کے پیا دے، ون او پترا ون، اما کو اطلاع تا کر، اما کو خوشخبری تا سنا جو میں حافظ قرآن تھی گیا۔ محمد بغدادی فرمیندن میں ہن بھجدا آندا ہاں تاکہ اما کو اطلاع کراں، ترے دہاڑے دی مسافت چھلانگا لگے نا، رستے تے خیال آندے جلے اما کو دسے سا، اما خوشی دی وجہ کل روئی پوسی، میرے حق دے اندر ہاتھ چاہ کے دعا بھی فرمیسی، سجدہ شکر بھی ادا کرے سی۔ محمد فرمینن این اسنا دے اندر میں دروازے تے پہنچا، دروازہ کھڑکائیں تے آواز پیا کرے نا، اما خوش خبری سن، تیرا بیٹا محمد حافظ قرآن تھی کہ دروازہ چا کھول، لیکن دروازہ نہیں کھلا۔ ولالا کی تم اما دروازہ کھول، لیکن جواب نہیں ملا۔ تیجی دفعہ کم اما خوش خبری سن، محمد اے کھڑے، تیرا پتر اے کھڑے، قرآن یاد کر کے اے کھڑے، لیکن ولوی دروازہ نہیں کھلا۔ پڑوس دے اندر میری پڑوس دے اندر ایک عورت آئی، بڈھی عورت، نے دروازہ کھولے، میں کو ڈٹھس، میں کو پہچان گئیے، رو کے پیا دیے، او محمد پترا آ میرے گھر داخل تھی ون، میرا پتر بڑھ ون، تیری اما فوت تھی گئی ہے۔ محمد بغدادی پر میری چیخ نکل گئی، میں رو کے پیا دا، او میری خالہ، او میری اما۔ اس وقت تک میں گھر چ داخل نہ تھی سا جب تک کہ اما دی قبر تے پہلے حاضری نہ دے سا۔ میں کو دستا سی میری اما دی قبر کتھا ہے۔ محمد بغدادی فرمینن او بڈھی اما میرے نال گئی ہے، اما دی قبر تے میں کھڑا، ہاتھ چاہ کے پیا تھا، اللہ ایک وقت آئی میری اما میرے حق دے اندر ہاتھ چاہ کے پئی دعا منگتی ہے، اللہ میرے پتر کو حافظ قرآن چا بڑا، اللہ اج میں اما دے حق دے اندر وہ پتر جڑا حافظ قرآن تھیا کھڑے، اللہ میں پیا دعا منگدا، اللہ ای قرآن دی برکت کلوں، قرآن دے نور کلوں میری اما دی قبر کو منور چا فرما۔ دعا کھڑے منگدن، روندے کھڑن۔ محمد بغدادی فرمینن رات دا وقت تھے، میں خواب پیا دے دا، اما ملاقات پہ کریں دیے، ابا بھی کھڑے، میں کو ہار پہ پویندن، میں کو بوسا پہ دیندن، بوسا دے کے پہ دین، محمدہ اللہ دی قسم، رب محمد دی قسم، جلے تو قرآن پڑھ دیں تیرے قرآن دے نور نال ساری قبراں منور تھی ویندن، اللہ دی قسم اللہ نے تیرے قرآن دی برکت کو اسا کو بخش دیتے، جنت دے دروازے کھول دیتے نے، جہنم دے دروازے بند تھی گئے۔ او مسلمانوں، میں عرض پیا کرے نا کم، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمیندن ترے مہینے میرے نبی محمد رسول اللہ کو کھاؤن واسطے کشے نہیں ملتی ہے۔ صحابہ کھجور دے گٹھلیاں کو انہاں گیکاں کو چپے دے کن، ہک چوپ کے بے کو دیندا کھائی، بیا منہ چ رکھیندا کھائی، بے کو دیندے کن۔ او مسلمانوں، اج اسا رج کھادے لیکن اللہ دا شکر ادا نہیں کیتا۔ اج خدا دے گھر وچ بیٹھ کے وعدہ چا کروں، اللہ جلے روٹی کھاون لگسوں، دعا پڑھ کے روٹی کھاسوں، سنت دے مطابق بیٹھ کے روٹی کھاسوں، پانی پیسوں سنت دے مطابق، ترے سا گھن کے اے اللہ بسم اللہ پڑھ کے بیٹھ کے پانی پیسوں۔ مسلمانوں اے وعدہ چا کرو، اللہ دی قسم ہے جلے پانی پیسوں عبادت بڑھ ویسی، روٹی کھاسوں عبادت بڑھ ویسی، رات کو سمن ویسوں عبادت بڑھ ویسی، ہاں بیت الخلا چ ویسوں عبادت بڑھ ویسی، بازار چ ٹڑسوں عبادت بڑھ ویسی، کپڑا پیسوں عبادت بڑھ ویسی، کنگھی سجے پاسے دیسوں عبادت بڑھ ویسی، سرما پاؤن ویلے سجے پیسوں پہلے پیسوں، اللہ دی قسم عبادت بڑھ ویسی، ہاں
جیلے کم کرن لگ سو بسم اللہ پڑھ سوں اللہ دی قسم کم تا کرنے میں عورتاں کو بھی آکساں اپنی بیٹیاں کو بھی آکساں اپنی بھیڑیاں کو بھی آکساں اماں کو بھی آکساں اماں جیلے روٹی پکاون لگ اٹا ملن لگ پانی بھرن لگ بسم اللہ تو چا پڑھ اللہ رحمتاں عطا چا فرمیسنیا تو کرتا صحیح میں عرض پیا کریں ناکم اما ایسا فرمیندن میں روٹی بیٹھی پکیندیاں ہن اللہ دے نبی پہ پوچھ دن کیسے پہ پکیندے ہو جان بوجھ کے پہ پوچھ دن میں جواب ہی چاہ دیا رسول اللہ روٹی پہ پکیندیاں فرمایا پیڑا میں کو دے چھوڑو ہن اللہ دے نبی حد دے اندر پیڑا گھن کے روٹی پہ بڑیندن دنیا کو پہ دکھیں دن اگر مرد بھی روٹی بڑھاوے او مرد تو حد دے اندر پیڑا چا گھن روٹی چا بڑا اے بھی محمد دی سنت ادا تھی پوسیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے تے پہ رکھیں دن ہن بیٹھن اما عائشہ کو آدن روٹی پک دی نہیں فرمایا یا رسول اللہ اویں دا اویں اٹا پیا ہے نہیں پئی پک دی تھوڑی دیر دے بعد فرمیندن بھا کو تیز کرو بھا تیز کرندن فرمایا پکی ہے فرمایا رسول اللہ نہیں پئی پک دی اویں دا اویں اٹا پے ہن اما عائشہ رو پئی تے پوچھ دیا رسول اللہ کیوں پئی نہیں پک دی اللہ دے نبی جواب پہ دیندن عائشہ او عائشہ جیڑی چیز تے محمد دے ہاتھ لگ ونجن اے تا دنیا دی اگ ہے اللہ دی قسم جہنم دی بھاویوں کو نہیں سڑا سنگدی اللہ میں عرض پیا کرنا کہ مسلمانوں وہ قافلے والے یاد ہے نا میری گال کہ بھول گئی پہلے شروع کیتا سے جے ہک نگاہ نال محمد رسول اللہ دے چہرے انور کو ڈٹھے اللہ ہمیشہ واسطے جنت واجب پہ فرمائے رسول اللہ دے قریب تھی گئے مسکرا کے پہ پوچھ دیں تو کیوں اسا کو سدئی کیڑا سوال ہے تیرا وہ اگو پیاد ہے قافلے والو ایک کو سوال ہے سوال یہ ہوئے میں تھوڑے کل مدینہ طیبہ دا رستہ پیا پوچھدا مدینہ طیبہ دا رستہ کیڑا پیا ویندا ہے ہن اللہ دے نبی پہ سوال فرمائیں تو کیوں مدینہ طیبہ دا رستہ پوچھدا ہے کیا وجہ ہے کیا غرض ہے تیری ایویں رسول اللہ دے چہرے کو ڈٹھے اکھیاں چوں ہنجو آ گئے تے رو کے پیاد ہے سوال بڑا راز دا ہے بڑی راز دی گال ہے رستے دی وچ جے کول بھی پوچھم جو مدینے دا رستہ دسو تو انہاں مدینے دا رستہ میں کو دسے تے پوچھے ب کیوں پیا وینے میں کہہ کو رستے تے نہیں دسا جو میں کیڑے مقصد تے پیا وینا لیکن تہاڈا چہرہ ایویں ہے میں کو حیا آندی ہے شرم آندی ہے میں تہاڈے سامنے انکار کراں گال اے ہے جو میں سنا ایک نبی جنہاں نام محمد ہے صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف گنن میں انہاں دی زیارت واسطے پیا ویندا ای گال تے مدینے دا رستہ پیا پوچھدا ہاں جی میں اللہ دے نبی سن دن تے فوراً جواب پہ دین او سائل تیکو مبارک ہووے او اللہ دے نبی محمد الرسول اللہ میں خاں اکن صلی اللہ علیہ وسلم صحابہ فرمیندن جیلے او گال سن دے اکھیاں چوں ہنجو آویندن رو کے دے صدقت یا رسول اللہ صدقت یا رسول اللہ والآدھ اے چہرہ ایویں کہ جو جھوٹ نہیں بول سنگدا جھوٹ نہیں بول سنگدا رو کے پیا دے علمنی کما علمک اللہ یا رسول اللہ اے اللہ دے نبی اللہ نے جو کچھ احکامات توڑتے نازل فرمائیں ان احکامات چو میں کوئی احکام پہنچا دو میرے ذمہ بھی فرما دو ہن اللہ دے نبی پہ فرمائن آکھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو سب یہ آکھ دو نا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ بابا دے بلند آکھو تو کو شرم پائی آندی ہے یہ پرلے لوگوں کو ایک منٹ نہ کلمہ پڑھ دے حیا آندا ہے شرم آندی گاون آدھے ہیں گھراں وچ گاون لگے پین اتھا شرم تا نہیں آندی حیا نہیں آندی بے حیا قسم دی فلماں کھڑے دے دے ہیں اتھا حیا نہیں آندا
کوئی غیر محرم ٹر پوے اون تو پیرا کو لا کے سر تک کھڑے تکیندے ہیں اتھا تا حیا نہیں آندا شرم نہیں آندی کلمہ پڑھ دے حیا آندے شرم آندے مسلمانوں خدا تا واسطہ دے ساں دین واسطے حیا نہ کر شرم نہ کر ہاں ہاں بے حیائی دے کم تے حیا کرے سے اللہ رحمت چا فرمے سیا حیا دے کم واسطے جل تو حیا کرن لگ سے خدا رحمت بن چا کرے سیا یہ خیر دا کم ہے آنکھو نا لا الہ الا اللہ لا الہ بابا بلند الہ الا اللہ لا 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 الہ لا الہ الا اللہ او یاد میں تیری سب کو بھلا دوں کوئی نہ مجھ کو یاد رکھے او یاد میں تیری سب کو بھلا دوں او کوئی نہ مجھ کو یاد رکھے تجھ پر سب گھر بار لٹا دوں او خانہ دل آباد رکھے او سب خوشیوں کو آگ لگا دوں او غم سے تیرے دل شاد رکھے سب کو نظر سے اپنی گرا دوں او تجھ سے فقط فریاد رکھے اب تو رکھے پستا دم آخر او ورد زبان اے میرے الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ ان اللہ محمد رسول اللہ ان اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آج ایک کلمہ میں ای گالتے پڑھے جو اج اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ نال وعدہ چا کروں آکھو نا اللہ بابا دے بلند آکھو نا اللہ درد دل نال آکھو نا اللہ تے کہہ لے ادھی رات کو اٹھی کے آنکھ چھوڑا کرنا اللہ مسلمانوں یہ تار کٹ گئی ہے معاشرہ برباد تھی گئے اساڑے گھراں چ اللہ دا لفظ منہ چو کٹھن والا کوئی قومی کہ ادھی رات کو آخنا اللہ میرے حال تے کرم چا فرما اللہ میرے بالا تے ترس چا فرما اللہ میرے بالا کو فرما بردار چا بڑا اکھان دی ٹھنڈا چا بڑا رحمت دا ذریعہ چا بڑا خیر دا ذریعہ چا بڑا اللہ انہاں کو نمازی چا بڑا اللہ انہاں کو حافظ قرآن چا بڑا عالم چا بڑا اللہ انہاں کو مجاہد بڑا غازی بڑا اللہ شہادت دی موت چا نصیب فرما کہہ لے آخنا مرد پیا کرنا مسلمانوں اج اللہ نال وعدہ چا کروں آخو نا اللہ رات کو اس وقت تک نہ سمسوں کم سے کم ایک مرتبہ کلمہ طیبہ ضرور پڑھسوں وعدہ ہے پکی گال ہے ہاتھ چاہ کے آخو ہاتھ چاہ کے آخو اللہ رات کو اس وقت تک نہ سمسوں کم سے کم ایک مرتبہ کلمہ طیبہ ضرور پڑھسوں مسلمانوں ہاتھ کھڑے رہنا ہاتھ کھڑے اللہ دی قسم ہے اگر این حال وچ موت آ ونجے اللہ سا کو سیدھا جنت عطا چا فرمے سن ہاں ہاں اللہ ہاتھ میں اٹھوین قبول تو چا فرما ہن ایویں چا کرو اے میں کو دیکھو میں کو اے ایویں چا کرو ایویں اے صفا چٹ مسلمان اللہ حیا محسوس نہ کرے میں تھوڑی دل شکنی کرنا سے نہ آیا تھوڑا دل دکھاؤنا سے نہ آیا میں لیکن حق گال ہے اللہ دے گھاری چ بیٹھا میں اپنا حق بھی ادا کرے نہ تاکہ قیامت دے دہاڑے میں کو نہ پوچھ تھی وے اے بڑا شکیل بھرا بیٹھے شکیل اے اسلامی کیسٹ ہاؤس والے اے کمشنری بازار والے انہاں دی دہاڑی بھی کون آئی میں تقریر کرنا ہم کئی تقریراں چ آندے ہن اج دیکھو انہاں دے چہرے تے کھڑے تھی مجھے شکیل صاحب آہا ہا انہاں دے چہرے کو دیکھو تے نعرہ تکبیر آہا ہا انہاں دے چھوٹے بھائی بیٹھے ہیں چھوٹے بزرگ بیٹھے نے
یہ ہر کیسٹ میڈی بھی تے ہر علماء دی کیسٹ اتنے مل سنے ضرور اپنے گھر گن ونجو پچھلے جمعہ دی تقریر بڑی اہم تقریر ہے میڈی بڑی اہم تقریر ہے وہ تقریر بھی تھئی ہے موجود ہے وہ ضرور سنا ہے تو ضرور سنا ہے گھر سناؤ گھر دے واسطے عورتوں واسطے وہ تقریر ہے تاکہ سارا گھر دا معاشرہ چنگا تھی پوے یہ میں نہ میری تقریر ہر اون دیندار دی تقریر ہر اون عالم دی تقریر جن دی اصلاحی پہلو ہوئے کو ضرور سنا کرو ضرور سنو تاکہ ماحول بڑے گھر دے اندر سارا ماحول بگڑ گئے برباد تھی گئے تو میں عرض پیا کریں ہاں میں تھوڑا دل دکھان سے نہ آیا اپنا حق بھی ادا کریں مسلمانوں زندگی دا پتہ نہیں اج ہیں کل ہو سو یا نہ کل بھی ساری خالزاد نوجوان چھوٹے چھوٹے بچے میں پپلا گیا کل انہاں واسطے جنازہ اتنی پڑھے اتنے جنازہ پڑھے مسلمانوں میں ہر دہاڑے جلے گھروں نکلتے ہیں فجر دی نماز پڑھتے ہیں انہوں آواز پہ آندی ہوندی ہے فلانے دا جنازہ فلانے وقت ہے فلانے دا جنازہ فلانے وقت ہے فلانے دا جنازہ فلانے وقت ہے ہاں ہاں سارا ہی کہہ اعلان پیا تھی نہ اسی فلانے دا جنازہ فلانے وقت ہے اج اصا سنتے ہیں اپنے مونڈے دے اوتے جنازے چاہی ودے ہوندے ہیں لیکن اللہ دی قسم ہے اپنی موت سا کو بھول گئی ہے اصا ای سمجھی ودے ہیں ای مرنا ہے اصا اتنا باقی رہنا ہاں ہاں اج اون دا جنازہ ساڈے مونڈے دے اوتے ہے کل ساڈا جنازہ بھی کہندے مونڈے تے ہو سی اللہ ساڈا خاتمہ ایمان تے چا فرما تے حدیث مبارک کی چاندے جلے میت کو قبر وچ رکھیندن یا ساڑی قبر کل گھن کے تے روزہ اقدس تک سارے پردے ہٹا دیتے ویندے تے اللہ دے نبی کو سامنے کر دیتا ویندے سامنے تے منکر نکیر میں سوال کریندا ایویں اشارہ کریندا ایویں انگلی دا اشارہ کر کے من نبیک او قبر دا مہمان اٹھ بیٹھ جلدی کر دسا من نبیک تیرے نبی کونن دکھیندا بھی آپ پہ دسیندا بھی آپ پہ جو اللہ دے نبی تشریف گھنین یعنی سیاڑ مان دس چا محمد الرسول اللہ اتھا بھی خدا دی رحمت پئی وس دیے لیکن حدیث دے الفاظ بھی سن گن اللہ دے نبی ارشاد پہ فرمیندن امتی نے قبر دے اندر میں کو پہچان گھدا میں امتی کو معاشر دے میدان چ ضرور پہچان کرے سا ہاں ہاں اگر امتی نے قبر دے اندر میری پہچان نہ کیتی معاشر دے میدان چ میں بھی ان دی پہچان نہ کرے سا او مسلمانوں این حال چ موت آ گئی جو چہرے دے تے محمد الرسول اللہ دی سنت بھی کونی کتھیں اللہ دے نبی اسا کو دیکھ کے چہرہ مبارک پھیر نہ دیویں کتھیں نبوت نے چہرہ پھیر دیتا نبوت دی پہچان مشکل تھی پوسی اتنا تا آنکھ دیو نہ اللہ آنکھو نہ اللہ آواز دے بلند آنکھ نہ اللہ اللہ اس وقت تک میں کو موت نہ دے جب تک کہ محمد دی سنت سارے چہرہ دوتے سج نہ ونجے او مسلمانوں آخو نا اللہ قبر دے اندر اپنے نبی محمد الرسول اللہ دی پہچان ساکوں کرا دے اللہ پھر معاشر دے میدان وچ اپنے نبی کو ساری پہچان بھی کرا دے میں عرض پیا کرنا کہ مسلمانوں صحابہ فرمیندن او ہن آواز پیا مرے دے علمنی کما علمک اللہ یا رسول اللہ او اللہ دے نبی ان دے کل علاوہ بھی اللہ نے تڑتے احکامات نازل فرمائے حسن میں کو او احکامات بھی سنا دو اللہ دے نبی ارشاد پہ فرمائے اقام الصلاۃ کلمہ پڑھن دے بعد نماز تیرے اتے فرض ہے و ایتاء الزکاۃ اللہ نے مال تے کو دیتے زکات بھی تیرے فرض ہے و حج البیت اور بیت اللہ دا حج بھی تیرے فرض ہے و صوم رمضان رمضان دے روزے بھی تیرے فرض ہیں صحابہ پہ فرمائیں وہ اپنی اٹھنی تے سوار ہے اللہ دے نبی اپنی اٹھنی تے سوار ہیں اے او اٹھنی ہے مسلمانوں حدیث ہی چاندے جلے اللہ دے نبی ہجرت فرمیندے ہن صدیق اکبر نے اے اٹھنی پیش کیتی ہے جلے مدینہ طیبہ دے اندر اللہ دے نبی داخل تھیندے ہن ہر ایک صحابی اے اٹھنی دی نکیر کو پکڑیندا ہے ہر ایک صحابی اے چاندا ہے
جو اللہ دے نبی محمد رسول اللہ میرے گھر تشریف گھناویں اے اٹھنی میرے دروازے تے آ ونجے، لیکن اللہ دے نبی بار بار ارشاد فرمے دیکھن اترکوہا فإنہا مأمورۃ من اللہ، او لوگو یہ اٹھنی کو اپنے حال تے چھوڑ دیو، اپنے حال تے چھوڑ دیو، تے اللہ دے حکم دی پابندی نے، اللہ دے حکم دی پابندی نے او لوگو اے اٹھنی صدیق اکبر نے دتی ہے، اے جڑی صدیق اکبر دی اٹھنی اللہ دے حکم دی اتنی پابند ہے، صدیق کتنا پابند ہو سی۔ اے او اٹھنی ہے جل اللہ دے نبی دنیا تو پردہ پہ فرمیندن، صحابہ فرمیندن اے اٹھنی مدینہ دے بازار وچ، مدینہ دے گلیاں دے اندر مسجد نبی دے اوتے آ کے اپنا سر رکھ دیندی گئی، اتنا روندی گئی، اتنا روندی گئی، اکھیاں چوں ہنجو نکلدے ہن، زمین بھر ویندی آئی، اساں چارہ پیش کریندے اسے نہیں کھاندی، قبول نہیں کریندی، پانی دیندے اسے پانی بھی قبول نہیں کریندی، روندی رہیے کہلے انتے ویندی آئی، کہلے انتے ویندی آئی، جلے اللہ دے نبی کو روزہ اقدس دے اندر اسا رکھ چھوڑے، اے بھی جنگل وچ نکل گئی ہے، کئی دہاڑا دے بعد اسا ڈٹھے 10-15 دہاڑے گزر گئے ہن، اے فوت تھی گئی ہے، جلے اسا ڈٹھے جنگل دے اندر پئی اے فوت تھی گئی ہے، لیکن ترقی نہیں، اللہ دی قسم گلی نہیں، سڑی نہیں، جلی نہیں، او کیویں سڑے گا کیویں جلیا جاندے جیڑی اٹھنی تے محمد رسول اللہ سواری پہ فرمیندن۔ او مسلمانوں، اگر اٹے تے پیڑے تے میرے نبی خط پہ رکھیں دن اللہ دی قسم دنیا دی بھا نہیں سڑیں دی، جیڑی اٹھنی تے سوار پہ تھی دن او ڈاڈ یخڑے گزر گئے، ان دی چو بدبو نہیں آئی، سڑی نہیں، گلی نہیں، جلی نہیں، این وجہ کل جو محمد رسول اللہ سوار تھی نیخن، صحابہ دی جماعت میرے نبی محمد دے سینے نال پہ سینے لیندن، حتی نال مسافہ پہ کرنن، رسول اللہ دے چہرے کو پہ چمدن، او مسلمانوں صحابہ کو جہنم دی بھاکی میں سڑے سی۔ میں عرض پیا کریں نا ہم صحابہ فرمیندن آپ اپنی اٹھنی تے سوارن، او اپنی اٹھنی تے سوار ہے، ہن اللہ دے نبی ارشاد فرمیندن نماز بھی فرض دی وی، زکات بھی فرض دی وی، رمضان دا روزہ بھی فرض دی وی، زکات حج بھی فرض دی وی، اے گال فرماون دے بعد او اعلان پیا کریں دے اقررت یا رسول اللہ، میں اقرار پیا کرنا اللہ دے نبی، میں اقرار پیا کرنا، اے گال پیا کریں دا کئی اٹھنی دی عادت ہے، کہلے اٹھنی انتے تھیندی ہے، کہلے انتے تھیندی ہے، اٹھنی دا پاؤں کہ غار وچ گئے، جی میں غار وچ پیر گئے، اے سر دے بل ڈٹھے گن، جی میں ڈٹھن بے ہوش تھی گن، ہن اللہ دے نبی اپنی سواری کل پہ اتر دن، اتر کے ان دے سر کو چاہ کے اپنی گود پہ رکھے دن، اکھیاں چوں ہنجو آ گئے نے، جبرائیل امین بھی تشریف گھنے، آپ دے اکھیاں دے ہنجو جلے ان دے رخساراں تے پہ پوندن، اکھ کھولیے، اکھ کھول کے ڈٹھس اللہ دے نبی دی گود وچ پیاں، جھولی دے اندر پیاں، اللہ دے نبی دے اکھیاں دے ہنجو میرے رخساراں دوتے میرے چہرے تے پہ آندن، ایویں ملیندا پہ ملیک مل کے پیا روندے، رو کے پیا دے اللہ اللہ تو پوچھنے کیرشے گھن کے آئے، نہ نماز پڑھی، نہ روزہ رکھم، نہ زکات دیتم، نہ حج کیتم، اتنا آکسا اللہ اللہ بھائی تا کشے نہ گھن کے آیا، لیکن تیرے نبی محمد دے ہنجو اپنے چہرے تے گھن کے آیا، اللہ انہاں ہنجواں دی برکت کل میں کو جنت عطا چا فرما۔ او مسلمانوں، جبرائیل امین پہ فرمیندن اے اللہ دے نبی، اللہ نے میں کو بھیجا کے اے درختاں دے پتے ودا کھاندا گئی، روندا ودا گئی تاکہ تہاڈی زیارت نصیب تھی پوئے، بڑا لمبا سفر طے کر کے پیا آندا گئی، پیاسا بھی گئی، بھوکا بھی گئی، اے اللہ دے نبی صحابہ کو خوشخبری سنا دو، اللہ پہ فرمیندن کہ جنتی کو دیکھ رہے ہیں تو جنتی تہاڈی جھولی دے اندر پیا کے،
ہن اللہ دے نبی ایویں اشارہ بھی فرمیندن اون دے چہرے دے اوتے ایویں انگلی دا اشارہ فرما کے فرمیندن او لوگو محمد رسول اللہ گواہی پہ دیندن اے جنتی نے اے جنتی نے اے جنتی نے جے جنتی دی زیارت کرنی ہے ان دی زیارت کر گھنے گویا کہ جنتی دی زیارت تھی گئی ہے. میں عرض پیا کرنا کہ مسلمانوں میری گال نکل گئی ہے. کیری گال پیا کرنا یاد ہے؟ ہاں صحابہ دی سنت عمل دی گال پیا کرنا. ہم صحابہ دی سنت اے عمل ہے. آج ایسا دعویٰ تک کیتا ہے لیکن اپنے دعوے دے اندر سچے نہیں. ہاں ہاں مسلمانوں آج ایسے انسان ہے ول بھی رسول اللہ دی گال پہ نہیں منے دے. جانور بھی رسول اللہ دی گال کو منے نہیں. جانور ایک واقعہ بیان کر کے گال کو میں ختم کرنا. ایک یہودی ہے. یہودی یہ واقعہ بہت پرانا میں ایک دفعہ اپنی تقریر دے اندر بیان کیتا. ایک یہودی ہے رسول اللہ دی خدمت دے اندر مسجد نبی دے اندر تے آپ صلی اللہ علیہ وسلم ہن اشرف صاحب مولود دے اندر اپنی نعت دے اندر وہ ہرن دا واقعہ پہ بیان فرمیندے ہیں. یاد ہے نا تو کو؟ ہاں یہ جانور ہاں ہاں یہ جنگل دے درندے تے پرندے تے چرندے بھی محمد رسول اللہ دا حیا کرنے ہن. رسول اللہ دے صحابہ دا حیا کرنے ہن. اور لوگو جنگل دا درندہ صحابہ دا حیا کرنے. اج اپنے آپ کو 14ویں صدی دا مسلمان آکھن والا صحابہ دا حیا نہیں کرنا. او اون درندے کلی بدتر ہے جڑا محمد دے صحابہ دا حیا نہیں کرندا. اللہ سا کو صحیح معنی مسلمان چ بڑھاوے. میں عرض پیا کرنا ہم او یہودی آئے رسول اللہ دی خدمت تے آن کے پیا سوال کرن دے تہاڈی چوں کون ہے جڑا دعویٰ کرندا ہوئے کہ میں اللہ دا نبی ہاں. کون ہے تہاڈی چوں؟ تے آپ صلی اللہ علیہ وسلم کھڑے تھی ویندن فرمیندن انا محمد الرسول اللہ میں اللہ دا نبی ہاں. اگو جواب پیا دیندے خیال رکھے ول نہ آکھے ورنہ میری تلوار ہوسی تہاڈی گردن ہوسی. سیدنا عمر کھڑے تھی گئے, سیدنا عثمان تے سیدنا علی کھڑے تھی گئے. فرمایا یا رسول اللہ یہ تھوڑی توہین پیا کرے دے. تے آپ حکم پہ دے علی عمر بیٹھ ونجو بلا دیتا نے. والو آکھن لگا میں ہن وقت سوال کرے نا دھیان کرے میرے سوال دا جواب نہ دیوے ورنہ میری تلوار ہوسی تہاڈی گردن ہوسی. ہن سوال پیا کرے دے من منکم الذی یقول انا محمد الرسول اللہ کون ہے تواڈے چوں جڑا اے لفظ آکھے جو میں اللہ دا نبی تے رسول ہاں. صحابہ فرمیندن اللہ دے نبی کھڑے تھی کہ پہ فرمیندن انا محمد الرسول اللہ. ول جواب پیا دے خیال کرے ہن تا کھاوے ول نہ کھے ورنہ میری تلوار تہاڈا انتظار پئی کریں دیے. تریجی دفعہ سوال پیا کریں دے. ہن اللہ دے نبی تریجی دفعہ جواب پہ دین انا محمد الرسول اللہ میں اللہ دا نبی تے رسول ہاں. صحابہ فرمیندن او اپنی اٹھنی دی طرف بھجے. اٹھ کو بھی مدینے مسجد نبی دے اندر بلیندا پے رسول اللہ دے سامنے بلیس اپنے اٹھ دی طرف بھجے. اون اٹھ دے اتے مریئی گو پئی گئی. او گو چا کے رسول اللہ دی خدمت وچ حاضر پیا تھیندے. ایویں زور دیان کے بھکئی زمین دے اتے مریئی گو ہے سکیئی گو ہے پتہ نہیں کڈن دی پئی ہے جنگل وچ چا کے گھدی آندا ہے. رسول اللہ دے سامنے میں بھکا کے پیا دے لا اومن حتی یؤمن ھذا الذب. او اللہ دے نبی اس وقت تک میں ایمان نہ گھنا سا جب تک کہ مریئی گو تورت ایمان نہیں گھنا دی. صحابہ فرمیندن اسا حیران کھڑے اے مریئی گو کیویں ایمان گھنا سی. اے پرانی مریئی اے سکی گو کیویں ایمان گھنا سی. ہن اللہ دے نبی اون گو دے قریب تھیندن اعلان پہ کرندن آواز پہ لیندن اون گو کو قربان ونجائے نبی تیری شان تو. ہن اللہ دے نبی گو کو پہ فرمیندن یا دب دب دے مانی او گو یا دب
دا لب فرمائے نے کہ ایویں گو ہل پئیے ایویں ہلن بھی لگیے تے جواب پئی دیندیے فاجاب بلسان عربی فصیح مبین عربی دے اندر جواب پئی دیندیے آدھی لبیک وسعدیک یا رسول اللہ حاضر ہاں اے اللہ دے نبی حاضر ہاں حکم کرو حکم دی تعمیل کرن واسطے تیار ہاں او مسلمانوں اسا انسان تھی کہ محمد رسول اللہ دے حکم دی تعمیل نہیں کی تھی او مریے گو پیا دیے تسا حکم کرو تعمیل کر کے دکھے سا ہن اللہ دے نبی ارشاد پہ فرمیندے من تعبد تو کہندی عبادت کریں دی ہے ہن جواب پئی دیندی اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلهن يتنزل الامر بينهن اے اللہ دے نبی میں رب دی عبادت کرنی ہاں جے 7 آسماناں کو بلند فرمائے 7 زمیناں وچھین ول اپنے احکامات اللہ نے نازل فرمائے ہن اللہ دے نبی اپنی طرف اشارہ کر کے فرمیندے من انا میں کون جواب پئی دیندیے عربی دے اندر جواب پئی دیندیے انت رسول رب العالمین انت خاتمن ہو تسا خاتم النبیین ہو تسا رحمت للعالمین ہو ہن اللہ دے نبی پہ فرمیندن اذهب الى مکانک ون اپنی مکان دی طرف ون اتھو لگی ون ہن ٹر کے پئی ویندیے اٹھ تے چڑھ گئی جیویں پہنچی اپنی جہاد اندر فوت تھی گئی او یہودی کھڑا دے دے رو پوندے بابا دے بلاندا دے لا الہ الا اللہ محمد رسول اللہ رو کے پیا دے لوگوں اسا انسان تھی کہ محمد رسول اللہ کو نہیں پہچانا مریئی گو بھی میرے نبی محمد رسول اللہ دی پہچان پئی کرندی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد واصحابہ وازواجہ واتباعہ وبارک وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک سیدی وخیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی اے اللہ جو کچھ آکھا سے جو کچھ سنا سے تے عمل دی توفیق عطا فرما سارے آکھن سنن دے اندر اخلاص عطا چا فرما اپنی رضا عطا چا فرما سارے پریشانیاں دور فرما ساری مصیبتاں دور فرما ساری تکلیفاں دور فرما اے اللہ جو بیمار ان شفا کاملہ عاجلہ نصیب فرما اے اللہ جو بے راہ ان اللہ انہاں کو راہ کی ہدایت نصیب فرما جو بے اولاد ان اللہ نرینہ اولاد انہاں کو عطا چا فرما اے اللہ جو اولاد والن انہاں دی اولاداں کو والدین واسطے اکھاں دی ٹھنڈک چ بڑا رحمت دا ذریعہ چ بڑا خیر دا ذریعہ چ بڑا برکت دا ذریعہ چ بڑا اللہ اللہ جڑے جڑے فوت تھی گن قبراں دے اندر پین اللہ انہاں دی قبراں کو جنت دا باغ چ بڑا جہنم دے کڑے کل محفوظ چ فرما قبر دی تاریکیاں کل محفوظ چ فرما قبر دے کیڑے مکوڑاں کل محفوظ چ فرما اللہ ساڈا عمر وچ برکتاں دے نال اوقات وچ برکتاں دے نال رزق اور عزت وچ برکتاں دے نال مال اور جان اور ایمان وچ برکتاں دے نال اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما شہادت دی موت نصیب چ فرما اللہ شہادت دی موت نصیب چ فرما اللہ شہادت دی موت نصیب چ فرما دین واسطے شہادت دی موت نصیب چ فرما اے اللہ اساڑے اکابر نے اے اللہ تیرے دین واسطے بڑے قربانیاں دتن ہتھ ہتھ کڑیاں پاتے نے اللہ پیرا جلان پاتے نے پھانسیاں دے تختے تے لٹک گئے اللہ اپنے بچے کو یتیم کرا گئے بیویاں کو بیوہ کرا گئے اللہ خون وچ لت پت تھی گئے اللہ اپنے آپ کو قربان کر گئے تیرے دین دا جھنڈا بلند کر گئے اللہ اسا کو انہاں قبر دی سنت تے عمل کرن والا جا بڑا اے اللہ اسا کو بھی دین دا جھنڈا بلند کرن والا بڑا اے اللہ ہر دشمن اسلام اے اللہ جو بھی دشمن اسلام اے جنرل پرویز دشمن اسلام علماء دا دشمن مدارس دین
اسلامیہ دا دشمن، مساجد دا دشمن، اولیاء دا دشمن، اتقیاء دا دشمن، اللہ کو نیست و نبود فرما، ذلیل و رسوا فرما۔ اے اللہ اسلامی حکومت کو ٹکڑے ٹکڑے کیتے اللہ تو ان دے ٹکڑے ٹکڑے فرما، ان دی ساری ذریت دے ٹکڑے ٹکڑے فرما۔ اے اللہ اے ختم نبوت دے خلاف اے شوکت عزیز کو گھن کے پیاندن اللہ ان دے پیو نے گولی چلوائی گئی، 10,000 مسلمان شہید تھی گئے ہیں لاہور دے اندر 53 دے اندر۔ اے اللہ وطن دا پتر پیاند ہے، اے اللہ امریکی نیشنلٹی رکھن والا، اے اللہ تیرے دین دا دشمن پیاند ہے، اللہ کو پہلے ذلیل تے رسوا چا فرما، تباہ کو برباد چا فرما، اے اللہ کو ہلاک چا فرما، اے اللہ جنرل پرویز کو ان دی پوری جماعت کو اللہ جلدی ذلیل و رسوا فرما، اسلام دا بول بالا فرما، اسلام دی حفاظت فرما، مجاہدین دی حفاظت فرما، کشمیر دے مجاہدین دی حفاظت فرما، اللہ اللہ بوسنیا دے مسلمانوں دی حفاظت فرما، اللہ چیچنا دے مسلمانوں دی حفاظت فرما، اللہ عرب مجاہدین دی حفاظت فرما، القاعدہ دے مجاہدین دی حفاظت فرما، طالبان دی حفاظت چا فرما، اللہ شیخ اسامہ دی حفاظت فرما، اے اللہ مولا عمر دی حفاظت فرما، اے اللہ وانا دے مظلوم مسلمانوں دی حفاظت چا فرما، اللہ اے اپنی اپنی حکومت، اے ظالم حکومت، اے اپنی فوج وانا دے مسلماناں دے ظلم پئی کریں دی اللہ تو ہی ظلم دا بدلہ جلدی چکا، اللہ انہاں کو جلدی ذلیل و رسوا فرما، اللہ انہاں دا کوئی قصور کو نہیں، اللہ انہاں دے بچے دے نال زنا پیا تھیندے اللہ تو دے تھا پہ، اللہ اللہ تو مہربانی دا معاملہ چا فرما، وانا دے مسلماناں دی حفاظت فرما، اللہ این پورے علاقے دی حفاظت فرما، پاکستان دی حفاظت فرما، امریکی غدار این ملک دے اندر داخل تھی گئے، وہ حملے پہ کریں، بمباریاں پہ کریں، اللہ مسلمانوں کو غیرت پہ نہیں آندی، اللہ اے غفلت دی چادر گھن کے پہ ستن، اللہ مسلمانوں کو غیرت عطا فرما، اے اللہ مسلمانوں کو اے اللہ یہ غفلت کل کڈ، اللہ انہاں کو ہدایت نصیب چا فرما، اے اللہ انہاں کو غازی مجاہد چا بنا، اے اللہ انہاں کو میدان جہاد دے اندر نکلن دی توفیق عطا چا فرما، اللہ سڑی دعاؤں کو جلدی قبول چا فرما، اللہ قبول چا فرما، عراق دے مسلمانوں دی حفاظت فرما، فلسطین دے مسلمانوں دی حفاظت فرما، ہر روز جنازے چاہی کھڑن، کہلے چھوٹے چھوٹے بالاں کو چاہی کھڑن، اے اللہ ان دی اماں روندی پئی ہے، خدا ابا تڑپدا کھڑا ہے، اللہ انہاں دے ابا تے بڈھے اماں کو پہ تڑپیندن، جوان پتر سامنے پہ تڑپدن، چھوٹے بچے سامنے پہ تڑپدن، اللہ تو انہاں دی حفاظت فرما، کتھیں جواناں دے سامنے انہاں دی بھیڑیاں پہ تڑپدن، ان دی اماں پہ تڑپدی ہے، ان دا بڈھا ابا پہ تڑپدے، اللہ تو دیتا پہ، اللہ تیری مدد کرنا سی، اللہ تو جلدی ساری مدد فرما، اللہ اینا حکمران ظالم حکمران جڑے امریکہ دے نال ہاں ملے کھڑن، او کو راضی پہ کرن، تے کو ناراض پہ کرن، اللہ تو انہاں کو جلدی ذلیل تے رسوا چا فرما، اساڈی دعاؤں کو قبول چا فرما، اللہ اللہ قیامت دے نہاڑے دی ذلت رسوائی کل بچا، اس دن رسول اللہ دی شفاعت نصیب فرما، حوض کوثر نصیب فرما، پل صراط دا معاملہ آسان فرما، نام اعمال دے خاطی چاہتا چا فرما، اے اللہ جنہوں نے جلسے دا اہتمام کیتے انہاں دی عمر برکتاں عطا فرما، اساڈے شاہ جہاں خان جن جلسے دا اہتمام کیتے محمد اشرف فاروقی، اللہ انہاں دی عمر اوقات رزق عزت برکتاں عطا فرما، مولانا عبدالحفیظ صاحب جڑے امام ان مسجد دے، اللہ انہاں دی عمر اوقات اور رزق عزت مال اور جان ایمان سب دے اندر برکتاں عطا چا فرما، اے اللہ جڑے خرچا کے بیٹھن اتے کل پہ منگ دین، اللہ تو اپنی رحمت دا معاملہ چا فرما، اے اللہ ساری پریشانیاں دور فرما کے آسانیاں چا فرما، اے اللہ مشکلات آسان چا فرما، اے اللہ سڑے خال تے ترس چا فرما، امت محمد رسول اللہ دے خال تے کرم چا فرما، اسا اے اللہ ذلت کڑ کے عزت عطا چا فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ابھی آپ سماعت فرما رہے تھے حضرت مولانا خلیل احمد سراج صاحب کو۔ آپ سب دوستوں سے گزارش ہے کہ ہمارے اس چینل کے ساتھ اسی طرح جڑے رہیں اور ان علماء کرام کے بیانات کو آگے بھی شیئر کرتے رہیں۔ آپ سب دوستوں کا بہت شکریہ، ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان پائندہ باد۔